گل دھیان نال سن لو ذرا، گل دھیان نال سن لو. اللہ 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 مسلمان توجہ فرماؤ ذرا. سب تو پہلا ماں دا تیرے تے احسان ہے جس ماں نے 9 مہینے پیٹ اندر اٹھایا ہے. کنے اٹھایا ہے؟ 9 مہینے ماں نے پیٹ اندر اٹھایا ہے. اللہ اللہ اللہ. پھر بندیا تیرے جنم دیا تکلیفہ ماں نے برداشت کیتیاں. ماں کہلانا سوکھا ہے، ماں بننا اوکھا ہے. تیرے جنم دیا تکلیفہ تیری ماں نے گوارا کیتیاں. اللہ اللہ اللہ. پھر بندیا 2 سال تک تیری ماں نے اپنی ہڈیاں دا رس تینوں رس پلایا، تینوں اپنا دودھ پلایا ہے. اسے واسطے میرے پاک نبی نے 3 واری فرمایا امو کا تیری ماں زیادہ حقدار، تیری ماں زیادہ حقدار. اللہ اللہ اللہ. عظمتاں کی سناواں ماں دیاں اے تار دندیاں جے دعاواں ماں دیاں. ہن جملہ دھیان نال سن لے ذرا. لال پیارا جب تائیں گھر نہیں آ جاوندا، لال پیارا جب تائیں گھر نہیں آ جاوندا، رہن بوہے تے نگاواں ماں دیاں. ماپیاں نال بہار سجنوں، ماپے نہ ہون کچھ نہیں ہوندا، اور لوگوں پیو جیا کوئی نہیں ہوندا. کئی ایڈے امترے نے جم دے ہی پیو نہ بگاڑی پھر دے. بلدی اگ تے آپ کھلوندا، لوگوں پیو جیا کوئی نہیں ہوندا. بلدی اگ تے آپ کھلوندا، لوگوں پیو جیا کوئی نہیں ہوندا. اللہ اللہ اللہ. توجہ فرماؤ ذرا، توجہ فرماؤ ذرا. نیری می تو فان نہیں ویندا، ہس کے ساریاں سختیاں سیندا. وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے. بڑے پرا دا ادب کریا کر، احترام کریا کر. وڈیاں ویراں دے چہرے چو باپ دی شفقت نظر آندی ہے. تے وڈیاں پراواں نوں عرض کراں گا چھوٹیاں تے رحم کریا کرو، بڑے پن دا مظاہرہ کریا کرو. چھوٹی چھوٹی گل تو پراواں نہ رس نہ جایا کرو. کیوں؟ ویر ویران دے او ویرو دردی ہوندے، تے ویر ویران دیاں باواں تے باپ سران دے تاج نے ہوندے، تے ماواں ٹھنڈیاں چھاواں. بسم اللہ الرحمن الرحیم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. وقال الله تبارك وتعالى وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. قِيلَ مَا حَقُّ الْوَالِدَيْنِ عَلَى وَلَدِهِمَا؟ قال صلی اللہ علیہ وسلم ہما جنتک ونارک، او کما قال صلی اللہ علیہ وسلم. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری تمنا ہے کہ میرے
لب پہ تیرا قرآن رہے۔ لکھ آن بہاراں وچ گلشن، توجہ، لکھ آن بہاراں وچ گلشن، تے ول باغ دے مکھ پر تھاونا نہیں، آواز مارنی نہیں کسے ماں وانگوں، تے پتر کہہ کے کسے گل لاونا نہیں، جویں لاڈ لڑائی ماں پیاری، انج لاڈ کسے بھی لڑاون نہیں، دل روندا رہندا یاد اندر، پر جان والے کدے مڑ کے آون نہیں، تے باپ سراں دے او ویرو تاج نے ہوندے، باپ سراں دے او ویرو تاج نے ہوندے، تے جے ویر مرن کنڈ خالی، تے ماواں باج او پیارے ویراں، پیچھے کون کرے رکھوالی۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، فیروز وٹواں دے غیور باشعور باوقار مسلمانوں، مسجد مبارک دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام، اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے، التجا ہے، اللہ کریم ساڈی حاضری نو قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ جس طرح آج میں اور تسی سارے اللہ دے گھر مل بیٹھے ہاں، برادر مکرم برخوردار شیخ عمر صاحب دی شادی دے موقع تے دین دا پروگرام کروایا، دینی مجلس و محفل کروائی، میں بھی حاضر خدمت ہویا، تسی بھی تشریف لے آئے، اللہ اے حاضری قبول کر کے اسی طرح زندگی چ مکے مدینے کٹھیاں فرمائے، اور قیامت والے دن اللہ نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ حضرت مولانا محمد نواز ضیاء صاحب اور مسجدی انتظامیہ بھائی شیخ عمر ریاض صاحب، عثمان ریاض صاحب اور انہاں دے خاندان برادری دے احباب، اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے۔ حضرات، اشتہار تے تساں عنوان پڑھیا عظمت والدین پروگرام، اس لفظ نو میں سامنے رکھ کے دعا کرنا، اللہ پتر دی شادی ہوئے تے ماں باپ نو چاہ ہوندے نے، مگر اج جس جوان دی شادی دا آغاز ہو رہے او ماں باپ دنیا تے نہیں، اللہ میں تیرا مسافر بندہ دعا کرنا انہوں جنت دی خوشیاں عطا فرما، اللہ انہوں جنت دے چاہ عطا فرما، اللہ انہوں جنت دی بہاراں عطا فرما۔ حضرات، اللہ نے انسان واسطے بڑی نعمتاں بنائیاں نے، اتنیاں کو نعمتاں نے کہ بندہ گن نہیں سکدا، بہت ساری نعمتاں ایسیاں نے جیڑی ایک بار نعمت چلی جائے دوبارہ او دے ملن دے چانس باقی رہندے۔ مثلا دکان ختم ہو جائے، بندہ ہمت نہ ہارے، دکان بن جائے گی، مکان گر جائے، بندہ کوشش کرے مکان بھی تھوڑا تھوڑا بولو، یا اللہ جڑا نہ بولے گھر جائے ادھر کنڈا ہی کوئی نہ کھولے، پھر چنگے رہو گے۔ مکان گر جائے، مکان دوبارہ بن جاتا ہے،
زمین دریا چ آ جائے، سیلاب چ آ جائے، بندہ ہمت کرے، کوشش کرے، زمین دوبارہ بن جاتی ہے۔ گاڑی خراب ہو جائے، گاڑی ختم ہو جائے، گاڑی دوبارہ مل جاتی ہے۔ بندہ گورنمنٹ ملازم ہوئے، سسپینڈ ہو جائے، بحال ہو جاتا ہے۔ یہ وہ نعمتاں نے جڑیاں بار بار ملدیاں نے۔ اور سجنوں تے ویرو، بھائیوں تے بہنوں، کچھ نعمتاں مولا نے ایسیاں بنائیاں نے، ایک بار نعمت چلی جائے دوبارہ ملدی، اے زندگی چلی جائے دوبارہ نہیں ملدی، جوانی چلی جائے اب آبے تو پوچھو دوبارہ، لکھ مجونہ کھائے، کشتے کھائے، مکھن ملائیاں کھائے، یہ دنیا آنی جانی دیکھی، ہر شے اس کی فانی دیکھی، جو آ کے نہ گیا وہ بڑھاپا دیکھا، جو جا کے نہ آئی وہ جوانی دیکھی۔ زندگی چلی جائے دوبارہ نہیں ملتی، جوانی چلی جائے دوبارہ نہیں ملتی۔ حضرات ماپے چلے جان، اکھاں ترسدیاں برسدیاں رہ جاندیاں نے۔ اللہ کی قسمیں نہ ماں دوبارہ لب دی ہے، نہ باپ دوبارہ لب دے۔ نعمتیں اللہ نے ایسیاں بنائیاں۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ، اچھی کہو پھر کہو، آپ دا نام آئے کوئی دیوانہ، کوئی نبی دا پروانہ چپ نہ رہے، کہو صلی اللہ ہو۔ میرے پاک نبی دا نام آئے محبت دا مظاہرہ کرنا ہے، پیار دا مظاہرہ کرنا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ دل جان جی دینا لاؤنا ہے، او دا نام محمد سونا ہے، کہہ دو سبحان اللہ۔ دل جان جی دینا لاؤنا ہے، او دا نام محمد سونا ہے۔ بروز والیا سونے ورگ بلا کوئی آنا ہے، سونے ورگ بلا کوئی ہونا ہے، او دا نام محمد سونا ہے۔ انج رکھیا رب نے نہ چن کے، گیا کمب براق بھی نہ سن کے۔ توجہ نہ سننا، پیار نہ سننا ہے۔ اللہ تواڈیاں زندگیاں چ برکت فرمائے، اللہ تواڈیاں جوانیاں چ برکت فرمائے، اللہ تواڈیاں خوشیاں چ برکت فرمائے۔ انج رکھیا رب نہ چن کے، گیا کمب براق بھی نہ سن کے، سونے ورگ بلا کوئی آنا ہے، سونے ورگ بلا کوئی ہونا ہے، او دا نام محمد سونا ہے۔ میں قربان جاواں، توجہ فرماؤ ذرا۔ کیوں بے سفکر دیو شاناتے، انہوں سدیا رب اسماناتے۔ سارے کہو سبحان اللہ۔ غور کرنا، غور کرنا ذرا۔ اللہ اللہ، کیوں بے سفکر دیو شاناتے، انہوں سدیا رب اسماناتے۔ جیڑا فلکاں دا بنیا پراؤنا ہے، او دا نام محمد سونا ہے۔ میں قربان جاواں، جملہ بڑے پیار والے ہے سورہ کی اندر، توجہ فرماؤ ذرا۔ ڈے حشر دلوں کی رول ویسل، اتھا یار یاراں کو بھول ویسل۔ وٹواں نو سمجھ آئے گی، شیخ صاحبان نو گھٹ آئی ہوئے گی، چلو کنورٹ کر دینے ہم۔ دل حشر دلوں کی رول ویسل، اتھے یار یارانو بھول ویسل۔ ہاں جن کام ساڈے آنا ہے، جن کام ساڈے آنا ہے، او دا نام محمد سونا ہے۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا ہے، آپ نے فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ میری حیاتی دراز کر دے وے، میری روزی
فراغ کر دے وے اللہ اللہ او فیروز وٹواں والے ضلع شیخو پورا والو گل دھیان نال سننے والی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے اللہ میری عمر دراز کر دے وے جلدی موت نہ آئے اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرمائے اللہ میری روزی چ اضافہ کر دے وے اللہ پاک میرے کاروبار چ برکتاں کر دے وے آپ نے فرمایا دو کم کرنے چاہیے دے اللہ اللہ یہ جڑا بندہ دو کم کرے گا اللہ دی عمر بھی دراز کرے گا اللہ دی روزی بھی فراغ کر دے گا اللہ عمر بھی دراز کر دے گا اللہ روزی بھی فراغ فرمائے گا سونے کیڑے کیڑے کام نے آپ نے فرمایا فَلْيَسِلْ رَحِمًا فَلْيَسِلْ رَحِمًا ایک تو انہوں چاہیے کہ صلہ رحمی کریا کرے رشتہ داراں نال گوایا نہ کرے رشتہ داراں نال توڑیا نہ کرے رشتہ داراں نال تعلق جوڑیا کرے محبت گہری کریا کرے پیار زیادہ کریا کرے اور آپ نے فرمایا فَلْيُبَرِّ وَالِدَيْهِ اپنے ماں باپ نال نیکی کردا رہیا کرے جیڑا بندہ ماں پیو نال نیکی کردا ہے جیڑا بندہ رشتہ داراں نال پیار کردا ہے جیڑا بندہ رشتہ داراں نال محبت کردا ہے اللہ دی روزی فراغ کر دیندا ہے اللہ پاک دی عمر بھی دراز کر دیندا ہے اللہ اللہ آؤ لوگو توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ نا جیڑا بندہ ماں باپ نال نیکی کردا ہے اللہ دی عمر دراز کردا ہے اللہ دی روزی فراغ کر دیندا ہے میرے پاک نبی جناب محمد پھر کہو اچھی کہو صلی اللہ علیہ وسلم انج دیاں شادیاں تے مہندیاں تساں بڑیاں ویکھیاں جتھے خسرا نچ رہا ہے جتھے کنجریاں تے ویلاں کرائیاں جا رہیاں نے جتھے گانا بجانا چل رہا ہے الحمدللہ الحمدللہ انہاں ویراں دی خوشی نو اللہ نظر بد تو بچائے خوشی دا موقع آیا قرآن دی محفل سجا کے بہ گئے ویسے شیخ خاندان نال میرا 40 سال دا تعلق جدوں دا میں مسلے تے کھڑا آیا ممبر تے چڑھیا اس وقت تو لے کے آج تک میرا اس شیخ خاندان نال تعلق میری مسجد دا نام بھی مبارک ہے تہاڈی مسجد دا نام بھی میری مسجد دا نام بھی مبارک ہے تہاڈی اس مسجد دا نام بھی تے اج دا پروگرام بھی عمر دی شادی کہہ دے ہو انہاں تم کہہ دیتا خیر مبارک اللہ تعالیٰ ساڈے ویر دی خوشیاں چ برکت اللہ ماں باپ دی قبراں ٹھنڈیاں تے روشن فرمائے لو سنو میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا گیا ہے تو جو آپ کو پوچھا گیا من احق بحسن صحابتی آقا جی تے دسو نہ پلا میری خدمت دا زیادہ حقدار کون ہے میں کدی خدمت کریا کراں میں کدے نال پیار کریا کراں اللہ اللہ حضرات گرامی ذرا توجہ کر دیا جانا اور ادھر ادھر 2,000 5,000 دے ایزی لوڈ کرانے والوں آئی فون ڈبے پیک گفٹاں کرنے والوں میرے پاک نبی تو پوچھا گیا سونیا میری خدمت دا زیادہ حقدار کون ہے اللہ دی زمین اتے میں اللہ دی مخلوق وچوں سب تو زیادہ کدے نال پیار کراں میں کدی خدمت کریا کراں آپ نے فرمایا امو کا تیری ماں زیادہ حقدار ہے اللہ اللہ انہیں سوال کیتا سونیا پھر زیادہ حقدار کون آپ نے فرمایا امو کا تیری ماں ہے انہیں تیسری بار سوال کیتا ہے آپ نے فرمایا تیری ماں چوتھی بار سوال کیتا آپ نے فرمایا ابوک تیرا باپ زیادہ حقدار ہن بابے ناراض نہ ہو جان کہ ماں دا 3 واری ذکر آیا ہے باپ دا چوتھی بار ذکر کیوں آیا ہے گل دھیان نال سن لو ذرا گل دھیان نال سن لو اللہ اللہ مسلمان نہ توجہ فرماؤ ذرا سب تو پہلا ماں دا تیرے تے احسان ہے جس ماں نے 9 مہینے پیٹ اندر اٹھایا ہے کنے اٹھایا ہے 9 مہینے ماں نے پیٹ اندر اٹھایا ہے اللہ اللہ پھر بندے تیرے جنم دیاں تکلیفاں ماں نے برداشت کیتیاں ماں کہلانا سوکھا ہے ماں بننا اوکھا ہے تیرے جنم دیاں تکلیفاں تیری ماں نے گوارا کیتیاں اللہ اللہ پھر بندے 2 سال تک تیری ماں نے اپنی ہڈیاں دا رس تینوں رس پلایا تینوں اپنا دودھ پلایا ہے اسے واسطے میرے پاک نبی نے 3 واری فرمایا امو کا تیری ماں زیادہ حق
حقدار، تیری ماں زیادہ حقدار۔ اللہ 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 یار ماں کہلانا سوکھا ہے، ماں بننا بڑا اوکھا ہے۔ جدو بچہ ماں دے پیٹ اندر ہوندا ہے، توجہ فرماؤ ذرا فیروز والے غور کر ذرا، جدو بچہ ماں دے پیٹ اندر ہوندا ہے نا، کئی وار جویں جویں بچہ صحت مند ہوندا جا رہا ہے، ماں کمزور ہوندی جا رہی ہے، ماں کمزور ہوندی جا رہی ہے، ماں دے رخساراں تے چھائیاں پہ گئیاں، ماں دے نک تے چھائیاں پہ گئیاں۔ کوئی کہندا اینو کیلشیم دی کمی ہے، کوئی کہندا وٹامن سی دی کمی ہے، کوئی کہندا اینو CA1000 دیاں گولیاں کھانیاں چاہیدیاں نے، کوئی کچھ کہندا ہے۔ اللہ پاک دا قرآن بولیا ہے حملت امہ وہنن علی وہنل۔ او بندیا LHV دیاں رپورٹاں بعد اندر پڑھی، ڈاکٹر دیاں رپورٹاں بعد اندر پڑھی، پہلے اپنے اللہ دیاں رپورٹاں پڑھ لے۔ اللہ جی تہاڈی رپورٹ کی ہے؟ اللہ پاک نے فرمایا تیری ماں تے کمزوریاں آئیاں تے بندیا تیری وجہ تو، تیری ماں دے چہرے تے چھائیاں پہ گئیاں تیری وجہ تو، تیری ماں دے نک تے چھائیاں پہ گئیاں تیری وجہ تو۔ حملت امہ وہنن علی وہنل۔ اللہ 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 پاک نے فرمایا بندیا تیری وجہ تو تیری ماں نو بڑیاں تکلیفاں اٹھانیاں پئیاں، تیری وجہ تو تیری ماں تے بڑے اوکھے ویلے آئے نے، انہیں موت دی اکھاں چکھاں پا کے جڑیا ہے، انہیں موت قبر دا دروازہ وے کے تینوں جنم دیتا ہے۔ اپنی ماں نال پیار کردا رہیں۔ اللہ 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 اس واسطے میں ایک پیار دا جملہ کہنا چاہنا کہ عظمتاں کی سناواں ماں دیاں۔ جڑے چپ رہے نے لگدا فیڈر تے پڑے نے، انجی ہے نا؟ تے جنہ ماں دا پیتا انہاں کی کہا ہے؟ ہن پیتا حلال تے کرو نا۔ عظمتاں کی سناواں ماں دیاں، اے عظمتاں کی سناواں ماں دیاں۔ فیروز والے غور نہ سن لے، عظمتاں کی سناواں ماں دیاں، اے تار دندیاں نے دعاواں ماں دیاں۔ عظمتاں کی سناواں ماں دیاں، اے تار دندیاں جے دعاواں ماں دیاں۔ ہن جملہ دھیان نال سن لے ذرا، لال پیارا جب تائیں کر نہیں آ جاوندا، لال پیارا جب تائیں کر نہیں آ جاوندا، رہن بوہے تے نگاواں ماں دیاں، رہن بوئے تے نگاواں ماں دیاں، اے تار دندیاں جے دعاواں ماں دیاں۔ اللہ جی میں دعا کرنا جنہ دیاں ماواں جیوندیاں نے، جنہ دے باپ زندہ نے، اللہ حیاتیاں چ برکتاں فرما۔ جنہ دیاں ماواں قبری سو گئیاں، باپ دنیا تو چلے گئے، اللہ قبرہ نور و نور کر دے۔ جملہ بڑے پیار والا، جملہ بڑے پیار والا سنوایا ہے۔ اللہ اللہ رو پہ پیارے نبی محمد مصطفیٰ، رو پہ پیارے نبی محمد مصطفیٰ، یاد جد آیاں جدائیاں ماں دیاں، ہے یاد جد آیاں وفاواں ماں دیاں، اے تار دندیاں نے دعاواں ماں دیاں۔ اللہ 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 توجہ فرماؤ ذرا، بستی ابوا یہ کیڑی بستی؟ مکے تو مدینے دے رستے اندر پرانا راستہ، ہن تے نواں راستہ بن گیا ہے، ہن تے کئی راستے بن گئے نے۔ اللہ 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 پرانا راستہ نبی پاک دے دور دا راستہ جڑا مکے مدینے جاندا یا مکے مدینے مدینے مکے ابوا تو گزر کے جاندا۔ اللہ ابوا ایک بستی ہے، ابوا کی ہے؟ میں اس بستی گیا، میں حضور دی اماں آمنہ دی قبر تے پہنچیا،
میں سوچیا کہ میں ساری زندگی لوگوں او تذکرے سنائے کہ جتھے نبی پاک روندے سن، اج ویکھتے آواں وہ جگہ ہے کیڑی ہے جتھے میرے محبوب روندے سن۔ میرا مالک لے گیا سعودیہ دے ایک شہر یمبو، تقریر کرن جا رہا سا، رستے اندر میں کیا مقام بدر چلنے ہاں، حضور دی امی دی قبر تے چلنے ہاں، اللہ اللہ وہ جگہ تے پہنچیا جتھے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی قبر دیاں زیارتاں کریا کر دے، اور کتنی دیر تک میرے پاک نبی اتھرو بہاندے رہندے، اپنی ماں دی قبر تے روندے رہندے۔ اللہ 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 توجہ فرماؤ ذرا، مودے والی اشارہ کر کے کہہ دیا سا کہ رو پے پیارے نبی محمد مصطفیٰ، یاد جد آیاں جدایاں ماں دیاں، اے تار دندیاں نے دعاواں، تار دندیاں جے دعاواں ماں دیاں۔ ایک دن میرے پاک نبی کو ایک بندہ آیا ہے، توجہ فرمانا ذرا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کو بندہ آیا ہے، آ کے کی کہندا سونے اذنبت ذنبا عظیما یا اصبت ذنبا عظیما، سونے میں بڑا وڈا پاپ کر بیٹھا، میں بڑا وڈا گناہ کر بیٹھا، میں سونے بڑا وڈا گناہ کر بیٹھا، شرم پہ آندی ہے، حیا پہ آندا ہے، دستیاں بھی شرم آندی ہے، سوال کرنا چاہنا کیا میں معافی مل جائے گی، کیا میری توبہ قبول ہو جائے گی؟ آپ نے فرمایا کیا تیری ماں زندہ ہے؟ کہندا سونے ماں تے موت لے گئی، ماں تے قبری سو گئی۔ اللہ اللہ اللہ، او پیار کرنے والی ماں دنیا چھڑ گئی، محبت کرنے والی ماں دنیا چھڑ گئی۔ اللہ اللہ اللہ، آپ نے فرمایا کیا تیری ماں دی کو بہن زندہ ہے، تیری خالہ زندہ ہے، تیری ماسی زندہ ہے؟ کہندا سونے میری خالہ زندہ ہے۔ میرے پاک نبی نے فرمایا جا کے خالہ دی خدمت کر، ماسی دی خدمت کر، اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا۔ سمجھ بھی آئی؟ کی دی خدمت کر؟ اچھی بولو، خالہ کنوں کہندے ہیں؟ جس دور چ آپ گزر رہے ہیں نا، اس دور چ خونی رشتیاں نو کیا جاندہ ہے شریک، یہ ساڈے شریک، ماسیاں شریک بن گئیاں، مامے شریک بن گئے، چاچے تائے شریک بن گئے، تے اے سٹیج ڈرامے چ نچن والے جنہ دیاں فلماں تے جنہ دے ناچ گانے ساڈے موبائلاں دی زینت نے ساڈے اپنے بن گئے۔ جنہ کریا کر، جیڑا نبی کہہ رہا ہے کہ خالہ دی خدمت کر، اللہ گناہ معاف کرے گا، اس نبی دی شریعت وچ ماں دی خدمت کرنا اللہ کنا کو راضی ہوندا ہے گا۔ ماں دی خدمت کرے اللہ کنا کو راضی ہوندا ہوئے گا۔ اپنی ماں دی خدمت کریا کر، ماں نال پیار کریا کر، ماں دے کندھے دبایا کر، باپ دے کندھے دبایا کر، ماں دے پیر دبایا کر، اپنے باپ دے پیر دبایا کر۔ جے ماں دنیا تو ٹر گئی، ماں دنیا تو چلی گئی، جے باپ دنیا تو چلا گیا ہے، ماں باپ دے رشتہ دار نال پیار کریا کر، اپنے مامیاں نال پیار کر، اپنی ماسیاں نال پیار کر، اپنے چاچیاں تایا تے پھوپھیاں نال پیار کر، جڑے تیرے ماں باپ دے نال رل کے جمے انہاں دے نال پیار کریا کر، اللہ تیرے گناہ معاف کر دے گا، اللہ تیری روزی اندر برکتاں فرمائے گا۔ اللہ اللہ اللہ، آؤ لوگوں میں عرض کرنا چاہ رہے ہیں، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، اللہ اللہ اللہ، ثلاث دعوات مستجابات لا شک فیہن، آپ نے فرمایا تین دعاواں ایسیاں نے جڑیاں جنہ دی قبولیت اندر شک کی کوئی نہیں، تین دعاواں جڑیاں ڈائریکٹ اللہ قبول کردا ہے، انہاں دی قبولیت میں شک کوئی نہیں۔ آقا جی کیڑیاں تین دعاواں نے؟ آپ نے فرمایا دعوت المسافر، مسافر بندے دی دعا بھی اللہ قبول کردا ہے۔ مسافر بندے دی دعا، بولو میں بھی مسافر ہاں، اللہ انہاں سارے تے رحم فرما، اللہ شیخ ریاض دے خاندان تے رحم فرما، میرے بھائی یاسین صاحب اللہ انہوں پوترا عطا فرما، جنہیں آمین نہیں کہی انہوں فیڈر لے آکے دینا پہندا ہے، آپ چھڑی ایک آمین ہی کہنی ہو تے کہہ دو وہ فیڈر آپ ہی لے آنا۔
پیمپر بھی آپ ہی لیا کوئی دعا ہوئے خوش ہو کے آمین تے کہہ دیا کرو حضرات میرے پاک نبی نے فرمایا دعوت المسافر اللہ مسافر دی دعا رد نہیں کردا ودعوت المظلوم اللہ مظلوم دی دعا نو رد نہیں کردا اور تیسرا نبی پاک نے فرمایا دعوت الوالد لوالدی اللہ باپ دی دعا ابے دی دعا نو رد نہیں کردا باپ جدو اولاد دے واسطے دعا کر دیندا ہے اللہ باپ دی دعا نو قبول کر لیندا ہے اللہ اللہ او فیروز والے جوانا اپنے ماں باپ دی قدر کریا کر اے تیرا باپ او باپ ہے نا جن نے تیری خاطر مزدوریاں کیتیاں نے باپ او باپ جن نے تیری خاطر مشقتاں کیتیاں نے باپ او باپ جن نے تیری خاطر اپنی جان جو کھندر پا کے مزدوریاں کیتیاں اللہ اللہ کیوں نہ کہہ جاواں بلدی اگ تے آپ کھلوندا لوگو پیو جیا کوئی نہیں ہوندا بلدی اگ تے آپ کھلوندا بلدی اگ تے جدے نال باپ نے پیار کیتا ہے تے کہو کئی ایڈے امترے نے جم دے ہی پیو نال بگاڑی پھر دے بلدی اگ تے آپ کھلوندا لوگو پیو جیا کوئی نہیں ہوندا بلدی اگ تے آپ کھلوندا لوگو پیو جیا کوئی نہیں ہوندا اللہ اللہ توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ ذرا نیری می تو فان نویندا ہس کے ساریاں سختیاں سیندا نیری می تو فان نویندا ہس کے ساریاں سختیاں سیندا کیوں بچہ ویکھ نہیں سکدا روندا لوگو پیو جیا کوئی نہیں ہوندا لوگو پیو جیا کوئی نہیں ہوندا اللہ اللہ ساڈا کل بناون دے لئی او جوانو غور کرو ساڈا کل بناون دے لئی سانو پڑھن لکھاون دے لئی ساڈا کل بناون دے لئی سانو لکھن پڑھاون دے لئی اپنے کل اپنے اج نو دات لاوندا او لوگو پیو جیا کوئی نہیں ہوندا لوگو پیو جیا کوئی نہیں ہوندا اللہ اللہ پاویں سکھ ہزار سجنوں ابے نال بہار سجنوں پاویں سکھ نے ہزار سجنوں پاویں سکھ ہزار سجنوں ماپیاں نال بہار سجنوں پاویں سکھ ہزار سجنوں ماپیاں نال بہار سجنوں ماپے نہ ہون کچھ نہیں ہوندا او لوگو پیو جیا کوئی نہیں ہوندا لوگو پیو جیا کوئی نہیں ہوندا بلدی اگ تے آپ کھلوندا میرے پاک نبی نے فرمایا دعوت الوالد لولدی ابے دیاں دعاواں اولاد دے حق اندر اللہ قبول کر لیندا ہے باپ دیاں دعاواں اولاد دے حق اندر اللہ بڑی جلدی قبول کر لیندا ہے اللہ اللہ اے پچھلے دنوں نا فیس بک میرا ایک کلپ چلدا رہا بڑا چلیا لکھاں لوگاں دیکھیا ایک نوجوان نا فوج بھرتی سی ہوندے فوج بھرتی چھٹی آیا باپ نے نا کول بٹھا لیا تے جو ابے نے کول بٹھا لیا بیٹا پتر آج تیرے نال ایک گل کرنی ہے تے میرا پتر نہ کریں کی نہ کریں نہ کریں بیٹا کہندا ابا جی میں کدی اگے بھی تہاڈا کوئی حکم موڑیا نہیں پتر تو میری ہر گل مننی ہے پتر میریاں دعاواں تیرے نال نے میریاں دعاواں اج بھی تیرے نال کل بھی تیرے نال لیکن میرے پترا آج میں بڑی خاص گل کرنی ہے نہ کریں پترا میری گل نہ موڑی اللہ اللہ لڈو بڑا بند کر کے ہیں ماشاءاللہ اللہ خوش رکھے یہ کنہ دا بیٹا ہے کنہ یہ محمود دا بیٹا ہے اور ماشاءاللہ اللہ تیرے ابو نے بھی زندگی دے تیری امی نو بھی جیڑے سپیکر چ میں جمعہ پڑھانا نا جیڑے سپیکر چ میں جمعہ پڑھانا وہ سپیکر اینا دی امی نے لے کے دیتا ہے
اذاناں لوکی سنتے ہیں نمازاں پڑھن ہوتے ہیں اس خاندان نال میرا بڑا پرانا تعلق ہے حضرات سنیے ذرا اللہ تعالیٰ بھائی محمود انہاں دی اہلیہ میری بہن اللہ تعالیٰ سخ والی زندگی عطا فرمائے توجہ ہے سمجھ آیا نعرہ تکبیر مسلک کا اہل حدیث حمایہ کا اہل حدیث حضرت مولانا قاری خالد مجاہد صاحب حضرت مولانا قاری انس عمران صاحب حضرات گرامی توجہ فرماؤ ذرا اللہ اللہ حضرات توجہ فرماؤ میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اللہ ذوالجلال باپ دیاں دعاواں اولاد واسطے قبول کر لیندا ہے باپ کہنے لگا پترا اج نہ کری بچیا میں بڑی خاص گل کرنی ہے اے فوجی پتر کہندا ابا جی گل کرو کی حکم ہو گیا ہے اللہ اللہ توجہ پتر تیری خالہ میرے کو آئی سی تیری ماسی میرے کو آئی سی او دی بیٹی نبینی ہے او میرے کو روندی سی پائی جہان اپنے پتر واسطے میری بیٹی دا رشتہ لے لو اپنے بیٹے نے دوبارہ ویاہ لینا میری بیٹی نے سر دا سایہ مل جائے ایویں میری بیٹی تکے کھائے گی نبینی اللہ اللہ پترا مینوں ترس آ گیا ہے مینوں رحم آ گیا ہے جے تو میری اس گل تے عمل کر لویں نبینی دا رشتہ قبول کر لویں بیٹا میں تیری دوسری شادی بھی کر دیاں گا اللہ اللہ تے پتر نے پتہ کی کیا ہے جی ہوں نا اے نیو جنریشن فیس بک دا تربیت یافتہ اونے نا ابے نو انگریزی مارنی سی ابے نو انگریزی مارنی سی آپ کو کس نے یہ اتھارٹی دی ہے کہ آپ میرے پرسنل میٹر میں انٹرفیئر ہو یہ میرا پرسنل میٹر ہے وہ پتر بڑا چنگا سی کہندا ابا جی نہ پہلے نہ کیتی ہے نہ ہون نہ ہے وہ تے نبینی ہے نا کسے لولی لنگڑی نال بھی کر دو گے نا اے پتر نہ نہیں کرے گا ابے دا دل خوش ہو گیا مولانا نواز صاحب ابے دا دل انہیں انج پتر دا سر پھڑ کے نا ایتھے لایا سر چمیا جاؤ پتر جتھے پیر ہوئی جاؤ پتر جوانیاں مانے اللہ تنو سخ دے لے توجہ میرے وال نبینی نال شادی ہو گئی کی دے کہن تے ہن منڈا انج دا نہیں لبنا انج دا پتر نہیں لبنا شادی ہو گئی اللہ پاک نے امیداں لا دتیاں اللہ پہلا بچہ اللہ پاک نے دیتا ہے نبینی وچوں چان ورگا پتر مل گیا ہے ادھروں بیٹا دنیا تے آیا ادھروں اکھاں دا نور آ گیا ادھروں بیٹا دنیا تے آیا ادھروں اکھیاں دا نور آ گیا ہے باپ دی دعا نو معمولی نہ سمجھیا کر باپ دیاں دعاواں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ باپ دی دعا اولاد دے حق اندر قبول کر لیندا ہے اللہ وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لو پیو دی شفقت وکھری تو جو باپ دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی ماری دلیر بنا دیندی باپ دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی ماری دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڑت شفقت وکھری دنیا پھر لے پیو دی شفقتی وکھری توجہ فرماؤ جگ تے کیڑا ہور نمونہ الفت دا فرمایا کملی والے ابا بوائی جنت دا جگ تے کیڑا ہور نمونہ الفت دا فرمایا کملی والے ابا بوائی جنت دا اللہ عزت بنائی عزت وکھری
दुनिया फिर लो प्यो दी शफकत ही वखरी है। बेशक दुनिया पाने छिड़का प्यो दिया ने, एक ही कमले जानन ओए नाला क्यों दियन। वैसे मैं जुमला थोड़ा तब्दील करके पढ़िया है, लोगों मशहूर किया है प्यो दियां गालां घ्यो दियां। मैं नहीं मानता प्यो दियां की ख्याल है, अब्बे सिर्फ गालां ही कढ़ते हैं, अब्बे दुआवां नहीं देंदे है जी। प्यो दियां गालां, और गालां की हुंदा है? बेशक दुनिया पाने छिड़का प्यो दियां ने, एक ही कमले जानन होए नाला क्यों दियां ने। कसमें कूरियां विच भी लज्जत वखरी है, दुनिया फिर लो प्यो दी शफकत ही वखरी है। आ कईयां दे बाप फौत हो गए, मां फौत हो गई, कई कई साल कबरां ते ही नहीं जांदे। तुसीं जांदे हुंदे सारे? बोलो जुमे तो जुमे जाया करो यार, मां की कबर बाप की। अब कई एडे में पुत्र उतरे वेखे ने कब्रस्तान किते जाना यार, तेरी तेरे अब्बे की कबर किथे? इत्थे किते ही सी, पुत्र कहने इत्थे किते ही भी। कदे आके हाथ चुके होण, कोई दुआ कीती होवे ते पता होवे बाप की कबर किथे, मां की कबर किथे। मैं जिथे पैदा होया सा ना, मेरा आबाई पिंड जिला उकाड़ा च, वो अगे कारी बिनियामीन साहब के इलाके तो भी अगे। लो मैनू अखां ते पट्टी बन के मैनू कब्रस्तान के साइड ते खड़ा कर दो, इंशाअल्लाह मैं अपने माँ बाप की कबर लभ लांगा। गल करने वाली कोई? मैं अपने भरावां नू मिलन जावां, सब तो पहली ब्रेक मेरी कब्रस्तान हुंदी है, माँ बाप की कबर ते दुआ करके फिर भैणां भरावां कोल जाईदा। उन्हां पढ़ाया लिखाया, उन्हां सानू इस काबल कीता। और याद रखो जवानों, अपने माँ बाप तो दुआ लेना ना भुलना। मैं वो खुश नसीब बैठा, मैं अपनी शादी तो पहले ना नीयत की सी भी शादी च मसरूफ बाद च होना है, पहले माँ बाप नू अल्लाह के घर लेके जाना है। किथे लेके जाना है? लो जी मैं दुआ करता रहा, या अल्लाह मैनू मेरा शौक पूरा कर दे, मैं माँ बाप। अच्छा फिर मैं माँ बाप तीसरा मैं तीन जने, तिन्हों के पैसे ना पूरे होण, उन्होंने दोनों भेजा, वो सीधे साधे देहाती माहौल दे लोग जा नहीं सकते। एक नूं नाल लैके जावां तो मेरा दिल नहीं मनता, दूसरे नूं नाल लैके जावां, एक छड़ के जावां दिल नहीं मनता। या अल्लाह तेरे खजाने च केड़ा कमी है, सानू तिन्हां नूं बुला। लो जी रमज़ान का महीना, 27वीं रात रमज़ान का महीना, लैलतुल कदर की रात, एक हाथ मां का पकड़िया, एक बाप का, बैतुल्ला का तवाफ कराया। अगली गल दसा तुहानू मैं, हाय हाय हाय, एक मक्के का शौक, बैतुल्ला का शौक जिहड़ा है ना, सुभान अल्लाह। अल्लाह तुहानू सारिआं नू बुलाए। जिहड़ा हौली बोलिया 2027 च जाए, कहो जिहड़ा हाले भी नहीं बोलिया सीधा सौहरिਆਂ ते जाए। हुण ते कह दिओ हाय हाय। लो जी बैतुल्ला का तवाफ कर रहे हैं, मैं अज भी वो समा मंजर याद है। मेरी भोली भाली देहाती माहौल च रहने वाली मां, चेहरे ते मुस्कुराहट है, तबस्सुम है, लोग अपने वास्ते दुआवां मांग रहे हैं, मेरी मां मेरे वास्ते दुआ करे। अल्लाह ए पुत्र ले आई तो हुण बुलाई रखी, हुण बुलाई रखी, बुलाई रखी। अल्लाह की कसमें आ तेरे फरोज वटवा, हालांकि इत्थे मेरा बड़ा प्यार है, इत्थे मेरी बड़ी मुहब्बत है, इन्नी बार तकरीर का मौका नहीं मिलया जिन्नी बार अल्लाह ने मक्के ते मदीने मौका दे छड़े। और मावां दियां ढेरियां ते ना जाने वालों, अज जिहदा बयान सुन रहे हैं, मैं तो मस्कीन हाँ, मैं तो अम्मा हवा की कबर ते भी चला गया, मैं अम्मा खदीजतुल कुबरा की कबर ते गया, मैं अम्मा फातिमतुल ज़हरा की कबर ते गया, मैं अम्मा आयशा की कबर ते गया, अम्मा आमना की कबर ते गया। प्यार करिया करो, मोहब्बत करिया करो। हजरात सुनिए, अल्लाह जुल जलाल तुम सारे मक्के ले जाए।
मदीने ले जाए। ये दुआ मैं ढिली जी तां कीती, मैनूं तुहाडे च कोई दम खम नज़र नहीं आया। तुसीं ढिले ढिले नज़र आए हो ना। एक दफा ना मैं गुजरात के इलाके च ना एक जट्टां दा पिंड सी चीमियां दा, उत्थे एक माँ ने जाना सी हज ते, ਉਹਦੇ बेटे का नाम सी कैसर। वो कहती पुत्र मेरे हज ते इन्ना खर्चा किया जो, अल्लाह तुहानूं बरकतां देवे, एक मेरी भी दिल का चाह पूरा करो। उन्हें कहा अम्मी की? उन्हें कहा कारी खालिद नूं बुला, मैं दुखों का इलाज मौजू सुनना है। मैं केसर सुनी मैंने चंगी लगी है, मैं दुखों का इलाज सुनना है। उन्हें कहा अम्मी ये किहड़ी गल है, लखां तेरे हज ते ला सकने ते कारी साहब नूं नहीं बुला सकते? उन्हें जनाब मेरा रबता किया, मैं चला गया। जो मैं तकरीर करके आया ना, राह च ना मैं भी रब नाल खैड़े पै गया, रब नाल खैड़े पै गया। क्यों? साडा अपना है, किहड़ा बेगाना है, अपना है। मैं रब नूं कहा या अल्लाह उस अम्मा दा जी करदा है ते साडा भी करदा है, तुहाडा मैनूं नहीं पता। या अल्लाह साडा जिहड़ा लाड़ा उमर है ना, अल्लाह मियाँ बीवी जोड़ी नूं मक्के बुलाई, मदीने बुलाई। अल्लाह मेरे भाई महमूद नूं मेरी बहनों नूं बुलाई, अल्लाह इन्हां सारिआं नूं बुलाई। कुछ बोलो। रात गुनगुनान लग पिया, जुमले बन गए मेरे अपने बनाए जुमले, मैं मक्के भी सुनाए, ऐसे भी सुनाना चाह रहा। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे। अल्लाह वल्ला अल्लाह, तवज्जो फरमाओ जरा मेरे बनाए जुमले। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन जी उंगल इंज फिर सकती है ना, ये इंज भी आ सकती, क्योंकि मेरे अपने शेर मैं कह सकना। अल्लाह ओ दिन छेती आवे, तेरा खालिद मक्के आवे। और मैनू तुहाडे नाल प्यार है, मैनू तुहाडे नाल मुहब्बत है, मैं तुहाडे सारे वास्ते दुआ करना चाह रहा। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे, किते जिंदगी मुक ना जावे, हर मोमिन मदीने जावे। सोहना मक्का शहर निराला, पैदा होया जिथे मेरा कमली वाला। सोहना मक्का शहर निराला, पैदा होया जिथे मेरा कमली वाला। अल्लाह सानू भी सद के ओथे, अल्लाह तुहानू भी सद के ओथे, जमजम दे जाम पिलावे। मदीने दियां प्यारियां गलियां, जिथे लाया नबी जी तलियां। कह दो सुभान अल्लाह। मदीने दियां प्यारियां गलियां, जिथे लाया नबी जी तलियां। जो सैयां वेखण चलियां, अल्लाह खैर दे नाल पुचावे। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे। अग भड़क दिए विच सीने, कहंदा जाना है मक्के मदीने। अग भड़क दिए विच सीने, कहंदा जाना और जीवे हाफिज और फरोज आलियो, यकीन करो मैं जदों दा खतीब बनया ना, मरी मैं तकरीरां करन गया, जलसे करन गया, स्पैशल अपनी फैमिली लैके मैं कदे सैर करन। क्यों ना नरान गया, ना कगान गया, ना जियारत गया, ना मैं किसी होर इलाके गया। रब कोलों कदे नरान कगान मरी दी सैर दी दुआ ही नहीं मंगी। रब कोलों जदों मंगया मक्का मदीना मंगया, रब कोलों जदों मंगया, रब कोलों जदों मंगया, रब कोलों जदों मंगया। अग भड़क दिए विच सीने, कहंदा जान बस जान असा जान। कोई गड्डियां ते झंडे ला के इधर जा रहा है, कोई ट्रालियां भर के इधर जा रहा है, कोई चंग जाए कोई अगर लग जाए। असा जान बस जाना है मक्के मदीने, असा जाना
बस जाना है मक्के मदीने किडे किस्मतां वाले जी ने जिन्ना डेरे ओथे ही लाए अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन यार गल मक्के दी आई तो हुण गल प्यार दी सुनावा तेरा ईमान ताज़ा हो जाए जदों बंदा मक्के जांदा है उमरे ते जाए या हज ते जाए सब तो पहले वीरो सब तो पहले बंदा बैतुल्ला च जाके तवाफ करदा है तो जो बंदा बैतुल्ला जाके तवाफ करदा है अल्लाह अल्लाह जदों बंदा तवाफ करदा है तो तवाफ हजरे अस्वद दे बराबर तो शुरू हुंदा है हजरे अस्वद तो शुरू हुंदा है हजरे अस्वद तो बंदा चंद कदम चले उत्थे एक खूह हुंदा सी जिहड़ा अजकल बंद कीता गया है ओदा रस्ता तब्दील कर दिता गया है उस खूह दा नां की है माशाअल्लाह मरो मदीने जाके थानू उस खूह दा नहीं पता ओ ज़मज़म उत्थे एक पानी है जिहदा नां उच्ची बोलो फिर बोलो अल्लाह सारे नूं पियाए रज रज के पियाए अल्लाह अल्लाह ज़मज़म ज़मज़म मार के नबी पाक ने फरमाया माओ ज़मज़म लिमा शुरिब लहू ए ज़मज़म दा पानी एडा बरकत वाला है जिहड़ी नीयत नाल भी पीता जाए अल्लाह पूरी कर देंदा है अल्लाह अल्लाह हज़रात गिरामी ये ज़मज़म की है फिर उस वटुआ वाले हो तुसा कहना जी माँ बाप की शान तो ये मक्के मदीने दी गल्लां किवें आ गईयां नहीं नहीं मैं अपनी पटड़ी तो लैन वाला खतीब नहीं हाँ अल्लाह दी रहमतां ने हज़रात ज़मज़म की है एक माँ दी दुआ है ये ज़मज़म की है एक माँ दी केड़ी माँ हाँ अम्मा हाजरा एक माँ दी दुआए बंदे ने 7 चक्कर लाए तवाफ कीता है 2 रखता मकाम इब्राहिम ते पढ़ियां ज़मज़म दा पानी पीता है उमरा कर ले फिर बंदा जा रहा है इन्हें नुक्कर भरने एक पहाड़ी ते जांदा है दसो पहाड़ी दा नाम की है अल्लाह सोनिया जेड़े हो आए ने फिर बुला अल्लाह जेड़े नहीं गए जल्दी बुला अल्लाह सोनिया मैनू इन्हां तो पहले बुला चंगे बंदे हो भी तुसीं मेरी भी खैर खाई करदे हो हाँ मेरा ख्याल रखते हो ना अल्लाह तुम सारे नूं बुलाए अल्लाह तुम जल्दी बुलाए अल्लाह करे तुसी उमरे ते जाओ तो कारी खालिद उत्थे होवे तुसी हज ते जाओ तो बंदा मस्कीन उत्थे होवे लो सुनो ये ज़मज़म दा पानी एक माँ दी दुआ है सफ़ा मरवा दी साई एक माँ दी अदा है उलमा समझे होंगे ये ज़मज़म दा पानी एक माँ दी दुआ है अल्लाह अल्लाह केड़ी माँ जड़ी माँ अपने पुत्र इस्माइल वास्ते पानी दी तलाश अंदर दौड़ी अल्लाह अल्लाह हज़रात तो जो फरमाओ जरा ये ज़मज़म एक माँ दी दुआ है हजरे सफ़ा मरवा एक माँ दी अदा है वो माँ केड़ी है जिदा ना बीबी हाजर है अपने पुत्र इस्माइल वास्ते पानी तलाश कर रही सन बेटा बिलकदा सी माँ को वेख्या नहीं जाता बेटा रोंदा है माँ को वेख्या नहीं जाता बेटे दा रो रो के गला बह गया माँ को वेख्या नहीं जाता मां जाके पहाड़ी ते चढ़ गई मैं वेखा को काफला नजर आए को चश्मा नजर आए को काठ नजर आए मैं पुत्र वास्ते पानी ले आवा ते अल्लाह वाला की कहंदा तो जो अल्लाह वाला की कहंदा है कभी इस सिमत जाती थी कभी उस सिमत जाती थी ख्याल आ जाता बच्चे का तो वापस लौट आती थी बहुत ढूंढा मगर पानी के न आसार नजर आए जिधर उठती नजर झूल से टीले नजर आए अल्लाह अल्लाह तो जो फरमाओ जरा अचानक सुनी आवाज बच्चे के बिलकने और रोने की तड़प गई कि बस घड़ी आ गई है जान खोने की अल्लाह अल्लाह तो जो फरमाओ जरा करीब आई
اکھیاں چتھرو نے اللہ میں پردیس اندر لٹی نہ جاواں عرشاں والے میرے سر دا تاج تیرا خلیل ابراہیم تیرے دین دا ہوکا دین گیا ہے تیرے دین دی تبلیغاں کرن گیا ہے اللہ ویکھی میں تیری بندی حاجرہ پردیس اندر لٹی نہ جاواں اللہ میرا لال مینوں چھوڑ نہ جائے اللہ میں کلی نہ رہ جاواں اللہ اللہ حضرات توجہ فرماؤ ذرا حضرات توجہ فرماؤ قریب آئیں توجہ قریب آئیں تو پر کھولے جبریل کو پایا قریب آئیں تو پر کھولے جبریل کو پایا انگوٹھا چوستے سائے میں اسماعیل کو پایا جہاں پر ایڑیاں رگڑی تھیں جہاں پر ایڑیاں رگڑی تھیں بچے نے بنا چاری وہاں پر آب سرد و شیریں کا ہوا چشمہ جاری اللہ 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 توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ اے روزہ پالو لے آنا اور تسی لیٹ ہو گئے ہن اگلی تقریر تے آواں گا تے مڑ اے سناواں گا ہن میں دسنا بھی نہیں کہ اندر چ کی لکھیا ہے استاد اقبال نے بڑی تیز لگی یہ تھوڑے فروز آواز ہے جدو خطیب تقریر مقام تے لگے تو نویں سرے شروع کرا دے حضرات گرامی توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ ذرا جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں اللہ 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 اے زمزم دا پانی ایک ماں دی دعا ہے صفا مروہ دی سائی ایک ماں دی ادا ہے ماں دیاں دعاواں تار دیں دیاں نے ماں دیاں بدعاواں مار دیں دیاں نے انشاءاللہ خوش رہے جڑا پہلا پرچی لے کے آئے نا اون دے تے کچھ اور لکھیا سی تیری پرچی تے کچھ اور لکھیا ہے چلو جی اللہ جوان دی جوانی چ برکت فرمائے اللہ انہوں میرے نال عمرے تے بلائے آہو ڈھلی جی آمین کی خیر یار ساڑی میری بھی آمین کہہ رہے ساڑی میری بھی آمین آکھیا کرو 35 سال تو آنے واسطے دعاواں کیتی ہیں نا ہن ساڈے واسطے بھی کر دے 2 مہینے پہلے میرے دل دے سٹنڈ پے مگر میں تقریر اندر کدے بیمار بن کے تقریر نہیں کیتی الحمدللہ کھل کے بیان کری دائے این کر میرا پتر اعلان کر بھی اور بھی کسی سفارش لے آنی فرمائش تے لے آؤ وہ آدھا ہے رمضان دے شیر بھی اجھے ہی سناؤ اچھا یہ مطلب ہے یاسین اے میں نو آخری بری صدو نے موڑ نہیں صدو یہ نہیں ہے میرے نال پیار ہے تو میں نے کہا توڑے نال نہیں پیار ہاں میں نے بھی توڑے نال فیس بھی اللہ پیار حضرات گرامی توجہ فرماؤ ذرا لو جی بیان ختم ہو گیا تو سر آپ بھی ختم کرایا ہے او کوئی کچھ کہہ رہا ہے کوئی کچھ کہہ رہا ہے ہون آپ بچہ آیا انہیں کہ جی رمضان دے شیر اور جدو رمضان شبان آئے گا نا شبان تے فیس بک تے انشاءاللہ اس مسکین دے جملے شروع ہو جان کے اردو اندر بڑے سال 25 سال پہلے میں بنائے الحمدللہ شبان تے شروع ہوں گے پورا رمضان فیس بک تے چل دینے اے ماہ رمضان بھائی محمود سنا دیئے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو سبحان اللہ او کوئے جنہ روزے رکھڑے لے ڈنڈی نہیں مارنی دو نمبری نہیں کرنی اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان تسی بھی کہو اے ماہ رمضان کچی گال ہے اللہ خوش رکھے بگو گوشے اللہ راضی رکھے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا
मुबारक हो। रखेंगे रोज़े पढ़ेंगे कुरान, रखेंगे रोज़े पढ़ेंगे कुरान, तेरा आना मुबारक हो। तू रहमत का महीना है, तू बख्शिश का खजीना है। झड़ जाएंगे गुनाह, झड़ जाएंगे गुनाह, बनेगी नेकियां, तेरा आना मुबारक हो। ऐ माहे रमज़ान ऐ रब के मेहमान, तेरा आना मुबारक हो। मुंतज़िर है तेरे ईमान वाले, ईमान वाले कुरान वाले। मुंतज़िर है तेरे ईमान वाले, ईमान वाले कुरान वाले। तू प्यारा रब को, तू प्यारा सबको, तू प्यारा रब को, तू प्यारा सबको। हो तुझ पे कुर्बान, हो तुझ पे कुर्बान मेरा दिल मेरी जान, हो तुझ पे कुर्बान मेरा दिल मेरी जान, तेरा आना मुबारक हो। है माहे रमज़ान है रब के मेहमान, तेरा आना मुबारक हो। अल्लाह अल्लाह तवज्जो फरमाओ ज़रा, तवज्जो फरमाओ ज़रा। तेरी हर रात बोलो तुसी नहीं कदे सुने, पहली बार सुने। तेरी हर रात प्यारी है, तेरा हर दिन निराला है। तेरी हर रात प्यारी है, तेरा हर दिन निराला है। तुझी में आया, तुझी में आया, तुझी में आया है रब का कुरान, तुझी में आया है रब का कुरान, तेरा आना मुबारक हो। है माहे रमज़ान है रब के मेहमान, तेरा आना मुबारक हो। हाय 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 हाय, माशाअल्लाह हंसते रहो, माशाअल्लाह हंसते रहो। बीबी शीमा वाले शेर सुना दे, मैं की करा। ये दसो भी तुहानू मेरे ते रहम नहीं आंदा है? मैं ना दिल के स्टैंड को आके ना मैं पतों की गया तो मगरब की नमाज में मसीते पढ़न गया तो उन्होंने मैंने मसले पर खड़ा करता। मैं पूरी लहर ना जमात कराई। वो जो बाबे में बैठे सन ना, कारी साहब तो कुछ ख्याल करो। मैं कहा जी की हो गया? वो अल्लाह दे बंदे हो, वो एडा हसास मसला है, वो बह के नमाज पढ़नी सी तुसी ते। और मैं क्या, मेरी जिंदगी का रिमोट मेरे अल्लाह के हाथ में है। जिंदगी का रिमोट, जिंदगी का रिमोट। जो डॉक्टर मेरे सामने वो कैमरे शैमरे ला के खड़े सन ना, उन्हें कहा जी 3 नालियां बंद ने। मैं लेटिया अल्लाह का जिक्र कर रहा सा तो दिमाग की स्क्रीन पता की घूम रही सी, अपने आप को समझा रहा सा, कारी खालिद अक्तूबर नूं 18 अक्तूबर नूं तेरे ते गोलियां की बारिश हुई, किन्ने बचाया सी। मेरी गड्डी का हाल वेख के बंदे महसूस करते सर बंदे किवें बच गए। 2.25 लाख रुपया गड्डी ते लग्या सी, हुण उस गड्डी का हाल की होएगा। ते विच जिहड़े 4 बंदे बैठे सन, अल्लाह पाक ने बाल बाल बचाया। किन्ने बचाया? किन्ने बचाया? अल्हम्दुलिल्लाह। दिल दे आरज़े तो बाद एक नमाज भी मैं बह के नहीं पढ़ी, हर नमाज खड़े होके पढ़ी। अल्हम्दुलिल्लाह। यार अल्लाह दी नेमतां ते ना नशुकरी ना करया करो, उहदा शुक्र करया करो। अल्लाह दी कसमें जे अल्लाह दा शुक्र करिए ना, अल्लाह इन्ना खुश हुंदा है, अल्लाह होर देंदा है, अल्लाह होर देंदा है। नशुकरी ना करया करो, ओदी नेमत है अल्लाह दा। अनिश्कुर ली वली वालिदैक, अल्लाह कहता बंदिया मेरा भी शुक्र करया कर ते मापियां दा भी शुक्र करया कर। अनिश्कुर ली वली वालिदैक, मेरा भी शुक्र करया कर, मापियां दा भी।
लो जी ए सुन लो, फतह मक्का तो बाद हुनैन के इलाके च गड़बड़ नजर आई। हुनैन का इलाका, ओ हुनैन के इलाके च एक इलाका है बनु साद। बनु मौला मैं तेरी केड़ी केड़ी नेमत का शुक्रिया अदा करा। मेरा अल्लाह मैनू अम्मा हलीमा के पिंड भी ले गया सी। अम्मा हलीमा सादिया का पिंड है बनु साद। ए मस्कीन बंदा उत्थे भी गया। किवें ले गया? अल्लाह का दीन सुनाते सुनाते ताइफ अंदर तकरीर सी, साथी दूरों दूरों सुन आए। एक बंदा आया, मोटा भारा नौजवान गबरू मुस्तफा भट्ट, कहता जी मैं समड़ियाल के इलाके का ते मेरा मैं इत्थे काम करना बनु साध ते तकरीर सुन, असी पूरी फैमिली आए हैं ते एक थोड़ी जी रिक्वेस्ट है कि जी कल दोपहर का खाना मेरे को खा लो। मैं दिल च सोचा अन्ना की पाले दो अन्ना की पाले, रोटी तो रोज खाई दी, रोटी तो बनना ही है। चलो अम्मा हलीमा का पिंड तो वेखिए, वो जगह तो वेखिए जिथे मेरे नबी ने बकरियां चराइया, वो थां ते वेखा जिथे बीबी शीमा मेरे नबी नूं उंगली पकड़ के चलाती सी, वो जगह ते वेखा जिथे मेरी अम्मा हलीमा मेरे नबी ने झूले चलाती सी। मेरा मौला ले गया बीबी हलीमा के पिंड ले गया, बीबी शीमा के पिंड ले गया। अल्लाह वल्ला अल्लाह कौन शीमा? कैदी आए हजरात वजो फरमाओ इधर। इन्हां कैदियां दे अंदर कैदन भी आई, आके नबी पाक के सहाबा नूं कहंदी है वे मुहम्मद दे फौजियो ते मुहम्मद दे गुलामो मेरी अपने पीर नाल मुलाकात कराओ, अपने रहबर नाल मुलाकात कराओ, मैं मुलाकात करना चाहनी हां। अल्लाह वल्ला बीबी तू कौन है? मेरा नबी, साडा नबी ते बड़ा हया वाले, तू दे करीब किवें जाना चाहनी है? तू गैर मुस्लिम औरत है। अल्लाह अल्लाह कहन लगी वे मुहम्मद दे सिपाहियों एक बारी मुलाकात कराओ, बड़े राज खुलणगे। मेरी मुलाकात कराओ, बड़े राज खुलणगे। आका जी कमाई तुहानू मिलना चाहती है, एक बीबी तुहानू मिलना चाहती है। आपने फरमाया आन दो, ले आओ। आके नबी दे सामने बैठ गई। अल्लाह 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 इंज मेरे नबी का मुखड़ा वेख रही है, मेरे नबी नू सियाण रही है, मेरे नबी दियां पहचाना कर रही है। अल्लाह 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 अज कई सालों बाद मुहम्मद का चेहरा वेख्या है, अज कई सालों तो बाद वीरे मुहम्मद की सूरत वेखी है। ते आके नबी पाक नू की कहंदी होएगी? शायर दा तखय्युल ते तसव्वुर कि सुन वे पीर पीरां दिया पीरां, तू बैठा विच कुचैरी ते मैं परदेसन दूर दुराडी। ते गल सुन तू एक मेरी, अल्लाह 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 असी गरीब कंगाल निमाणे ते तुसी सरदार उचेरे, दुख दर्दां दियां गल्लां करनियां ते मैं कुछ नाल अज तेरे। आपने फरमाया बीबी कौन है, किथों आई है, अपनी पहचान ते कराना। अल्लाह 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 ते पता की कहन लगी है? अल्लाह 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 मैं शीमा ते मेरी माँ ही हलीमा, असी दोवें तेरियां दाइयां, तू साडे घर परवश पाई। ते बीबी ने गल्लां याद कराइयां। बास तारीख वाले ने लिखा है, अपने बाजू तो कपड़ा हटांदी है, कहंदी सोने मैं तेनू खड़ा रही सा, एक दिन तू प्यार ना मेरे दंदी वड्डी, अज भी तेरी दंदी का निशान। अल्लाह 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 अज तू बन गया है पीर जग्गां दा, अज तू बन गया है पीर जग्गां दा, ते पाया ईशान उचेरा, साहबा तेरे पकड़ लियांदा, सारा कुलबा कबीला मेरा। वे वीरा अज कई दिन बन के, वे वीरा अज कई दिन बन के ते आई तेरे दवारे। ए गल सुन के छम छम रो पै रब दे नबी सुहारे।
تے موڈیاں اتوں چادر لا کے، تو جو موڈیاں اتوں چادر لا کے پاک رسول الہی ایٹھ وشائی شیما کارل اتے ادباں نال بٹھائی، پہناوے تے چاواں نال بٹھایا کر، پہناوے محبت کریا کر۔ اللہ اللہ اللہ، اے باپ دا ویڑا ویکھن آئی ہے، اے ابو دے گھر دیاں رونقاں ویکھن آئی، اے بابل دے گھر دیاں رونقاں ویکھن آئی ہے، انہاں نال پیار کریا کر، انہاں نال محبت کریا کر۔ اللہ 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 کہندی سونیا میری برادری مینوں اج لے کے آئی، میرا قبیلہ لے کے آیا، میں فخر نال کہندی ہوندی سا محمد میرا ویر ہے، پاویں جگاں دا پیر ہے پر میرا ویر۔ سونیا اج میرا قبیلہ مینوں لے کے آیا ہے، میں سفارشی بن کے آئی ہاں۔ اللہ اللہ اللہ، آپ نے فرمایا میری بہن شیما دوسرا جملہ کہن دی لوڑ نہیں، آپ نے فرمایا اے میرے سپاہیوں جاؤ میری بہن شیما دے خاندان دیاں واگاں مشکاں کھول دیو، انہاں دیاں کڑیاں کھول دیو، جویں میری بہن کہندی اوویں کر دیو۔ اج میری بہن شیما میرے دروازے تے چل کے آ گئی، اج میری بہن میرے دروازے تے، اج میری بہن میرے دروازے تے۔ بہناں نال پیار کریا کرو، انشاءاللہ کرو گے، بہناں نال محبت کرو گے، اور بہن دی صورت اندر ماں دا چہرہ نظر آندا ہے۔ وڈے بھرا دا ادب کریا کر، احترام کریا کر، وڈیاں ویراں دے چہرے چوں باپ دی شفقت نظر آندی ہے۔ تے وڈیاں پراواں نوں عرض کرانگا چھوٹیاں تے رحم کریا کرو، بڑے پن دا مظاہرہ کریا کرو، چھوٹی چھوٹی گل تو پراواں نہ رس نہ جایا کرو۔ کیوں؟ ویر ویران دے او ویرو دردی ہوندے تے ویر ویران دیاں باواں تے باپ سران دے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ فقیران آئے صدا کر چلے، خوش رہو فیروز والو ہم مسافر ہیں، دعا کر چلے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ ایک تے میرا یار بچھڑ گیا ہے، او دا نام سی شیخ میاں عبدالرزاق پتو کی والے، آج بھائی محمود صاحب نے یاد کروا دیتا، او دے واسطے خصوصی دعا کرنی ہے۔ اللہ میرے ویر نو جنت الفردوس دیا بہار عطا فرمائے۔ اے سامنے بھائی عبداللہ سیڑھی بنان والا، انہوں ویکھ کے مینوں ایک اپنا سعودیہ جدے دا یار یاد آیا، حاجی طارق فیصل آباد والے، وہ بھی فوت ہو گیا۔ اللہ دی قبر جنت دا باغ بنائے، اچھی آمین کہو، پھر آمین کہو۔ چونکہ اے ضلع شیخ پورائے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ اور حافظ عبداللہ رحمت اللہ علیہ اور نہ بزرگاں واسطے بھی دعا کرو، اللہ انہاں دی قبر جنت دے باغ بنائے۔ بھائی شیخ عمر صاحب، عثمان صاحب، انہاں دے والدین، والد صاحب جی فوت ہو گئے، والدہ ہی فوت ہو گئی، انہاں دے والدین واسطے بھی دعا کرو، اللہ انہاں دی رحمت فرمائے۔ اے بزرگ میرے سامنے بیٹھے بڑے پیار والے، محبت والے، شفقت والے، اللہ انہاں نوں صحت والی، ایمان والی، سکون والی اللہ لمبی زندگی عطا فرمائے۔ انہاں دا سایہ خاندان تے اللہ سلامت رکھے۔ شیخ ریاض صاحب اور انہاں دے اہلیہ اللہ پاک ساڈے انہاں بچھڑ جان والیاں نوں جنت الفردوس دیاں بہار عطا فرمائے۔ اللہ انہاں دے بیٹیاں نوں، انہاں دیاں بیٹیاں نوں اللہ سبحانہ و تعالی قدم قدم تے خوشیاں عطا فرمائے۔ وآخر دعوایا الحمدللہ الحمدللہ رب العالمین۔ جی حافظ دی والدہ واسطے دعا کرو، اللہ حافظ دی امی نوں جنت الفردوس عطا فرمائے۔ میری ماں، میرے باپ، والدین دونوں چلے گئے، اللہ انہاں دی قبر جنت دے باغ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔
اللہ ساری حاضری قبول فرما اللہ ساری سارے دے سارے گناہ معاف فرما اللہ جنہ جنہ دی ماما فوت ہو گئی باپ چلے گئے اللہ قبر نور نور فرما اللہ جنہ دی ماما زندیاں نے باپ زندہ نے اللہ سے زندگی اندر برکتاں عطا فرما اے میرے سچے مولا پورے فیروز تے اپنی رحمتاں فرما یا اللہ کریم میرے ویر عمر دی ماں باپ نو جنت دی خوشیاں عطا فرما یا اللہ انہاں بہناں بھائیاں نو اللہ اور زیادہ دنیا آخر دی نعمتاں عطا فرما اے میرے کریم مولا جڑے مہمان دور آئے نے میرے بھائی محمود صاحب سمیت اللہ جی انہاں مہماناں دا پیار بھی قبول فرما یا اللہ کریم تو کریم کرم دے معاملے فرما اللہ جتھے جتھے تیرے دین دا کام ہو رہا ہے اللہ کامیابیاں کامرانیاں عطا فرما اللہ میرے مرکز زمزم نو بھی اور زیادہ ترقیاں عطا فرما یا اللہ جنہ ویراں دے بہناں دے تعاون نال اتنا پیارا مرکز بنا ہے یا اللہ انہاں دی روزیاں نسل فصل اندر برکتاں فرما یا اللہ تو کریم کرم دے معاملے فرما اللہ تو رحیم رحمت دے معاملے فرما یا اللہ جنہ دے ماپے زندہ نے اولاد نو خدمت دی توفیق عطا فرما اولاد نو خدمت دی توفیق عطا فرما اللہ ماپے تو دعا لین دی توفیق عطا فرما اللہ جی ماں باپ تو دعا لین دی توفیق عطا فرما اللہ جڑے نیکی دے کماں تے خرچ کر دے نے اور زیادہ عطا فرما اللہ جڑے نیکی دے کماں تے لاندے نے اور زیادہ عطا فرما میرے بھائی یاسین صاحب دے بیٹے واسطے دعا کرو اللہ اچھا جاب بھی نصیب فرمائے نیک بیٹا بھی عطا فرمائے نیک بیٹے عطا فرمائے اے میرے مولا اس میرے بچے اندر کو بے اولاد بیٹھا ہے اللہ اولاد دے اللہ کو بے روزگار جوان بیٹھا ہے روزگار دے بے گھر بیٹھا ہے کرائے دار بیٹھا اللہ اپنا مقام دے اے اللہ جنہ دی اولاداں جوان نے بیٹیاں بیٹے جوان نے اولاد واسطے نیک اچھے معیاری خوشحال رشتے عطا فرما صلی اللہ علیہ نبی اجمعین برحمتک یا ارحم الراحمین.